ماڑی شاہ سگرد بندے کو بیٹھے ہو سن انہوں نے کہا جی مولا علی پڑھنا تے مولا حسین پڑھنا ہے اتنے اور کچھ نہیں پڑھنا تے میں ایو پڑھیا ادھے تو زیادہ شیعہ تیرا عقیدہ صرف دھوکہ بازی ہے جدے دیکھن چوپڑیاں ہوتا ہے میرے دم چوپڑیاں میں الحمدللہ ہر جگہ تے امام بارگاہ دے جی پڑھے عقیدہ بیان کیتا کیونکہ میں الحمدللہ سیالوی ہاں اے رب دے پیارے تیرا بھی انہاں تے راضی ہے اے رب دے پیارے تیرا بھی انہاں تے راضی ہے اے رب دے پیارے کوئی چلدا ہے چلے کوئی چلدا ہے چلے کوئی چلدا ہے چلے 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 کوئی چلدا ہے چلے کوئی چلدا ہے چلے کوئی چلدا ہے چلے میں جلاواں گا جلاواں گا جلاواں گا میں رتبے صحابہ دے سناواں گا ہاں میں رتبے صدیق دے سناواں گا ہاں میں رتبے عمر دے سناواں گا ہاں میں رتبے عثمان دے سناواں گا ہاں میں رتبے علی دے سناواں گا خلافت نعرہ حیدری میں رتبے صحابہ دے سناواں گا میں رتبے صحابہ دے سناواں گا رب دے پیارے تے رب انہاں تے راضی بے شک جڑا بندہ نعرہ خلافت اے رب دے پیارے تے رب انہاں تے راضی اے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہر صحابی نبی ہر صحابی نبی مل کے ہر صحابی نبی ہر صحابی نبی تاجدار صداقت نعرہ حیدری رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رنگ مار پیا منو بے شک مار میں پیر ہٹاونا کوئی نہیں یہ محبت ہے مودت ہے میرے جیدی میرے یار دے نیڑے کسے موسی آونا کوئی نہیں توڑے جی ہاتھ چاہے کو پتہ لگ گیا مدمر روا پہ یہ سنتے تھا ہاتھ چالے ہو جنہیں دے ہاتھ سلامت نو چاہیں سر یار دا یار دی گود چہے ہاں چلو بولے نہیں ہاتھ ہلائی رکھو میں ایسی جینے ہیں میری سیدھی بیکھو اور خارجی بیکھو سر یار دا یار دی گود چہے مسعود میں چاونا کوئی نہیں صدیق دیاد میراج دا ویلے صدیق ڈلاونا کوئی نہیں رب دے پیارے تے رب انہاں تے راضی رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے شفقت گرایا صاحب بابے احمد یاد گرایا صاحب دے بیٹے اے رب دے پیارے تے رب انہاں تے راضی جڑا بندہ دونوں لڑا کے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب دونوں لڑا کے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے تیرا عقیدہ صرف دھوکہ بازی ہے تیرا عقیدہ صرف دھوکہ بازی ہے جدے دیکھن چوپڑیاں ہوتا ہے میرے دم چوپڑیاں میں الحمدللہ ہر جگہ تے امام بارگاہ دے جی پڑھے عقیدہ بیان کیتا کیونکہ میں الحمدللہ سیالوی ہاں اے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے تے رب انہاں تے راضی ہے رب دے پیارے ماڑی شاہ سگرد بندے کو بیٹھے ہو سن انہوں نے
آکھے جی مولا علی پڑھنا تے مولا حسین پڑھنا ہے اتنے اور کچھ نہیں پڑھنا تے میں ایو پڑھیا جی ہاں ادھے تو زیادہ شیعہ اہل رب دے پیارے تیرا بنا تیرا سی ہے رب دے پیارے تیرا بنا تیرا سی ہے تیرا یقیدہ صرف دھوکہ بازی ہے تیرا یقیدہ صرف دھوکہ بازی ہے میں قرآن کھول کھول کے سناواں گا سناواں گا سناواں گا سناواں گا سناواں گا میں رتبے صحابہ دے سناواں گا میں رتبے صدیق دے سناواں گا